السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا شہادت ایک تخیل لازوال اور غیر فانی ہے، شہادت خود ہی تفسیر حیات جاودانی ہے، مرے تو شہید مارے تو غازی ہے، یہ وہ راگ ہے جس میں ہر طرح سے سرفرازی ہے، اے شہید حق مثال شمس تابندہ ہے تو کل بھی زندہ تھا غنی آج بھی زندہ ہے تو ترجمہ قرآن پاک دی سیدہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ عرض کی تا اے شہید حق مثال شمس تابندہ ہے تو کل بھی زندہ تھا غنی آج بھی زندہ ہے تو اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور تہاڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو معززین کرام قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک
میرے پیارے بھائی محترم جناب بھائی عبد الخالق صاحب، میرے پیارے حضرت مولانا محمد عثمان فاروقی حفظہ اللہ تعالی، اینا سمیت بھائی محمد رمضان نیازی صاحب سمیت جتنے بھی دوست جتنے بھی احباب اور میرے قاری ماشاء اللہ، اللہ تبارک و تعالی انہاں دی زندگی چ بھی برکت فرمائے، قاری عقیل صاحب اور سب رفقا جو پوری جماعت نے محنت کوشش کر کے ماشاء اللہ یہ جو پروگرام دا انعقاد کیتا، اللہ سونا تہاڈا یہ محنت کر کے پروگرام منعقد کرنا اور جناب دا اللہ دے گھر اندر تشریف لے آنا، ادنا جے طالب علم دی حاضری بھی اللہ سونا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو اللہ اکبر، اللہ شہادت عثمان رضی اللہ تعالی، توجہ فرمانا پیارے بھائی، کون عثمان؟ عثمان عثمان غنی عثمان رضی اللہ تعالی، کون عثمان؟ عثمان نبی صلی اللہ علیہ وسلم دیاں دو دھیاں دے گھر والا عثمان رضی اللہ تعالی، کون عثمان؟ عثمان جامع القرآن عثمان، عثمان بجے پہ تیرے زوان عثمان، عثمان سفیر محمد عثمان، عثمان وزیر محمد عثمان، عثمان مشیر محمد عثمان، ایک رشتے اندر عثمان ویر محمد عثمان رضی اللہ تعالی، میرے نبی دے دورے داماد عثمان رضی اللہ تعالی، کون عثمان؟ عثمان لوگو غزوہ بدر دے اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی عثمان تو نہ جاوی، لیکن میں تینو ہر حال اندر برابر دا شریک سمجھا گا، عثمان کامل الحیاء والایمان عثمان، عثمان میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے او صحابی عثمان، امام مظلوم عثمان، شہید مدینہ عثمان رضی اللہ تعالی، لوگو توجہ فرمانا ذرا، اللہ کریم نے ان لوگوں دے بارے اندر قرآن پاک اندر کس طریقے نال ارشاد فرمایا، مالک دائران ہویا کہ رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ، فرمایا اللہ ان حزب اللہ ہم المفلحون، فرمایا اے اللہ دی جماعت اللہ اینا نال راضی تے اپنے رب نال راضی، اللہ اکبر اللہ، میرے پیارے ویر غور تے فرمانا، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دورے داماد عثمان رضی اللہ تعالی، سارے کہہ دو مل کے رضی اللہ ہو، گل چلے رضی اللہ ہو تعالی، حضرت عثمان دا خون اللہ دے قرآن دے ورقیاں تے بہایا گیا، رنگ چڑھیا توحید والا ایمان والا سیدنا عثمان تے، جدو دنیا تو جا رہے نے اور جناب اتاوی ہوئی پردے پہنے، صبغت اللہ و من احسن من اللہ صبغا نحن له عابدون، کتے کہنے فسا یکفی کہم اللہ، رنگ رنگ اللہ دا کہ ہو جا سونا، رنگ اللہ دا چڑھ گیا رنگ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ صبغت اللہ، سبحان اللہ، بات دور نہ نکل جائے، میری عادت میں جو دو خطبہ جمعہ المبارک عرض کرنا تے بعد اچ میں اپنے سامین نو کہنا، ہاں بھی اگلا جمعہ کیڑا پڑھانا ہے، جیڑا بھی اٹھ کر کے بات کر دے وے، پہل جیڑا پہل کر دے وے اگلا جمعہ میں اسے عنوان تے تیاری کر کے پڑھانا ہوندا ہے۔ ایک دن گٹی سکول تو محمد اسلم صاحب کہندے نے جی ان ربی رحیم ودود، یہ جمعہ پڑھاؤ، میرے کو 5 منٹ دی تیاری نہیں سی،
لیکن بعد ہی تفسیراں کھولیاں قرآن پاک دے اوراق دی وردانی کیتی آیات کھولیاں احادیث نال میچ کیتیاں اوتے ان جو ہے کہ میں پانچ سال مسلسل انا ربی رحیم الودود تے میں جمعہ پڑھا سکنا مسلسل پانچ سال اور پہلا جمعہ جڑا پڑھاواں آخری جمعے اندر پہلے جمعے والا مواد نہیں آئے گا نوے دلائل آن گے تو پھر میں خیر میں کہ لوگاں جتنا صبر صبر ہے کوئی نہیں چوتھے پنجویں جو ہے آکھڑ ہاتھ کھڑے کر جان گے قاری صاحب چھڈو بھی جانو رحیم ودود والی تو بر کیف میں پنج جمعے پڑھائے کس طرح چجے تک موجود رہے ایک دن میں جمعہ پڑھا کے میں کہ ہاں بھی اگلا جمعہ محمد اسحاق سی 18 کلومیٹر سائیکل چلا کے جمعہ پڑھن آندا ہے تے کہ کھڑا ہو کے انگل کھڑی کر کے کہندا ہے سبغت اللہ میں کہ سبغت اللہ تلاوت کر رہا سی جملہ چنگا لگ گیا قاری صاحب کو جمعہ پڑھا گا انہوں نے کہاں گا اگلا جمعہ یہ بیان کر خیر میں وہ تیاری کی خلاصہ تن میں جمعہ بیان کیا سبغت اللہ اللہ دا رنگ اللہ اکبر جہدے تے چڑھ گیا جڑا اس رنگ وچ رنگیا گیا وہ تر گیا جہدے تے رنگ چڑھ گیا وہ تر گیا اللہ اکبر توحید والا رنگ ایمان والا رنگ ہا ہا تے جیڑی روح آ روح ہے نا روح اے روح لفظ روح عربی اندر مؤنث ہے گل سمجھا ذرا روح مؤنث ہے تے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ دے اندر بڑے پیارے اشعار آئے او جیڑی روح ہے نا نیک روح روح مؤنث ہے عربی اندر کی کہندی ہے خلاصہ بس صرف یہ دسنا سبغت اللہ کی کہندی ہے سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناد دی میں ڈنگی ہوئیاں سبغت اللہ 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 سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناد دی میں ڈنگی ہوئیاں ایویں پیرو تے فقیرو نیک روح کی کہندی ہے جڑی مؤنث ہے کہندی ہے ایویں پیرو تے فقیرو مینوں کھیری نہ پھرو خان کا گاتے مندراں تے پھیری نہ پھرو میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئی ہاں ڈھنگا تے سمجھدے ہو نا مجھ گاہ نوں چون واسطے جڑا جوڑ ماریا جاندا ہے اونوں ڈھنگا کہندے نے اپنی پنجابی زبان اندر جی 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 ایویں پیرو تے فقیرو مینوں کھیری نہ پھرو خان کا گاتے مندراں تے پھیری نہ پھرو میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئی سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں کہندی مینوں رب بنا کچھ چنگا لگدا نہیں تما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں میں او لنگنا اے ساری آئی او لنگی ہوئیاں او لنگن کہندے نے او جڑی اوکھی کھاٹی ٹوئے ٹبے کھاڑے چھال مار کے بندہ لنگ جاندا اے یعنی ساریاں اوکھیاں کھاٹیاں میں لنگ کر کے آئی ہاں نیک روح کہندی ہے میں او لنگنا اے ساریاں ہی او لنگی ہوئیاں سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں او پرا منہ کر وڈی باری گدی والیا میرا ساک پیرے پچھدا تو دل کا لیا میں الست والے روز دی ہی منگی ہوئیاں سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں اگے کی کہندی ہے کہندی ہے ہن میں ہلنا وی چاواں ہل سکدی نہیں ایرے غیرے نہ تو خیرے تائیں تکدی نہیں اکو اک والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں سبغت اللہ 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 سبغت اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں آخر تے کہندی ہن میں غیر گلاں کناں نال سن نہ سکاں اکھاں دا کر گور چون چن نہ سکاں چون کہندے نے چنگی چیز نوں چننا انتخاب کرنا کہندی میں اللہ دی توحید دا انتخاب کر لیا اے
ਇਹ ਚੋਣ ਚੰਗੀ ਚੋਣ ਯਾਨੀ ਚੰਗਾ ਚੋਣ ਇੰਤਖਾਬ ਕੀਤਾ ਹੈ ਯਾਨੀ ਚੰਗਾ ਇੰਤਖਾਬ ਕੀਤਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੈਂ ਨਬੀ ਦੀ ਰਸਾਲਤ ਮੰਨ ਲਈ ਏ ਹੁਣ ਇੱਧਰ ਉੱਧਰ ਜਾਵਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਤੇ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਏ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਬਣਦਾ ਏ ਕਹਿੰਦੀ ਕੀ ਏ ਹੁਣ ਮੈਂ ਗੈਰ ਗੱਲਾਂ ਕੰਨਾਂ ਨਾਲ ਸੁਣ ਨਾ ਸਕਾਂ ਅੱਖਾਂ ਤਾਂ ਘਰ ਹੋਰ ਚੋਣ ਚੁਣ ਨਾ ਸਕਾਂ ਮੈਂ ਸ਼ਮਸ਼ਾਨ ਦੀਆਂ ਮੌਲਵੀਆਂ ਤੋਂ ਸੰਗੀ ਮੈਂ ਯਾਕੂਬ ਜੀਆਂ ਕਾਰੀਆਂ ਤੋਂ ਸੰਗੀ ਹੋਈਆਂ ਸਿਬਗਾ ਦੱਲਾ ਵਾਲੇ ਰੰਗ ਵਿੱਚ ਰੰਗੀ ਹੋਈਆਂ ਤੇ ਤੋਹੀਦ ਵਾਲੇ ਨਾਗ ਦੀ ਮੈਂ ਡੰਗੀ ਹੋਈਆਂ ਸਿਬਗਾ ਦੱਲਾ ਹੀ ਵਮਨ ਅਹਸਨੁ ਮਿਨ ਅੱਲਾਹ ਸਿਬਗਾ ਵਨਹਨੁ ਲਹੂ ਆਬਿਦੂ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਨਹੀਂ ਬਣੀ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣੀ ਅੱਧ ਤੋਂ ਵੀ ਥੱਲੇ ਥੱਲੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਹੋਰ ਥੱਲੇ ਕਰੋ ਬਸ ਇੰਨੀ ਕੁ ਸਖਤ ਰਹਿ ਗਈ ਤੁਹਾਡੀ ਅਜੇ ਤੱਕ ਤੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸ਼ੁਰੂ ਹੋਣੇ ਨੇ ਪੂਰੇ ਚੀਜ਼ ਜਨਾਬ ਚਿਸ਼ਤੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਪੂਰੇ ਬਹਾਵਲ ਨਗਰ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਤਹਿਰੀਕ ਚਲਾ ਚੁੱਕੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨੌਜਵਾਨ ਦੋਸਤ ਤੇ ਜਨਾਬ ਤੁਹਾਡਾ ਜਜ਼ਬਾ ਬੇਦਾਰ ਰਹੇਗਾ ਇਸੇ ਜਜ਼ਬੇ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੂੰ ਬੇਦਾਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਵਾਏ ਜਾ ਰਹੇ ਨੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਸੋਹਣੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਨਾਮ ਲਿਆ ਹੈ ਅੱਧੇ ਬੰਦੇ ਬੋਲ ਸਕੇ ਅੱਧਿਆਂ ਤੋਂ ਬੋਲਿਆ ਵੀ ਨਹੀਂ ਗਿਆ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਓ ਸਾਡੀਆਂ ਦੋ ਦੋ ਤਿੰਨ ਤਿੰਨ ਕੱਲ ਹੈ ਜੀ ਚੀਚਾ ਵਤਨੀ ਅੰਦਰ ਮਗਰਬ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰਾ ਖਿਤਾਬ ਮੀਆਂ ਚੰਨੂ ਅੰਦਰ ਇਸ਼ਰਾ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਇਆ ਸਾਰੀ ਰਾਤ ਸਫ਼ਰ 'ਚ ਰਹਿ ਆਰਾਮ ਵੀ ਨਾ ਕਰ ਸਕੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੁਣ ਮੌਜੂਦ ਆ ਫਿਰ ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣਾ ਹੈ ਪਿਆਰੇ ਭਾਈਓ ਜ਼ਰਾ ਮੁਹੱਬਤ ਪਿਆਰ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਫਰਮਾਇਆ ਕਰੋ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਨਬੀ ਉਹ ਪਹਾੜ ਤੇ ਚੜ੍ਹ ਕਰਕੇ ਬੈਠੇ ਹੋਏ ਪਹਾੜ ਅੰਦਰ ਹਰਕਤ ਪੈਦਾ ਹੋਈ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਵੇਂ ਉਹ ਪਹਾੜ ਨੂੰ ਠੋਕਰ ਮਾਰ ਕਰਕੇ ਫਰਮਾਦੇ ਨੇ ਉਤਬਤਾਈਉ ਅਲ ਜਬਲ ਅਲੈਕਨ ਨਬੀ ਵਸਿੱਦੀਕ ਵਸ਼ਹੀਦਾਂ ਪਹਾੜ ਦਰਾ ਸਕੂਨ ਪਕੜ ਤੇਰੇ ਤੇ ਨਬੀ ਬੈਠਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇਰੇ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹੈ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਉਮਰ ਉਸਮਾਨ ਦੋ ਸ਼ਹੀਦ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁਮਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਇਤਨੀ ਬਾਤ ਆਖੀ ਤੇ ਉਹ ਪਹਾੜ ਉਸ ਦਿਨ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤੱਕ ਹਿੱਲਿਆ ਵੀ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਨਹੀਂ ਹਿੱਲੇਗਾ ਜੀ ਜੀ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੀ ਕਦਰ ਤੇ ਜਨਾਬ ਪਹਾੜ ਵੀ ਕਰਦਾ ਹੈ ਐਵੇਂ ਤੇ ਨਹੀਂ ਪਿਆਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਸੀ ਉਹ ਪਹਾੜ ਤੂੰ ਸਾਨੂੰ ਬੜਾ ਹੀ ਪਿਆਰਾ ਲੱਗਣਾ ਹੈ ਤੂੰ ਸਾਡੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਹੈ ਅਸੀਂ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨੇ ਹਾਂ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਬਾਰ ਬਾਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਹ ਪਹਾੜ ਦੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ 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 ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ ਕਿਉਂ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਜ਼ਰੂਰੀ ਬਿਆਨ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ ਇੰਜ ਤੇ ਅੱਲਾ ਮਾਫ ਫਰਮਾਵੇ ਕੋਈ ਬੜੇ ਤੋਂ ਬੜੇ ਮੁਰਤਦ ਤੇ ਕਾਫਰ ਦਾ ਗਿਲਾ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦਾ ਜਿਵੇਂ ਕਲਮੇ ਦੀ ਆੜ ਕਲਮਾ ਵੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਵਧਾ ਚੜਾ ਕਰਕੇ ਕਲਮੇ ਦੀ ਆੜ ਲੈ ਕਰਕੇ ਅੱਜ ਦਾ ਮੁਸਲਮਾਨ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਤੇ ਤਬੱਲਾ ਕਰਦਾ ਹੈ ਗਾਲੀਆਂ ਕੱਢਦਾ ਹੈ ਮੈਂ ਤੇ ਇਬਤਦਾ ਅੰਦਰ ਹੀ ਆਖਿਆ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਫਰਮਾਇਆ ਉਲਾਇਕਾ ਹਿਜ਼ਬੁੱਲਾ ਇਹ ਅੱਲਾ ਦੀ ਜਮਾਤ ਨੇ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੀ ਜਮਾਤ ਬਲਾ ਕਦੋਂ ਨਾਕਾਮ ਹੋ ਸਕਦੀ ਏ ਅੱਲਾ ਨੇ ਖਬਰਦਾਰ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਖਬਰਦਾਰ ਓ ਖਬਰਦਾਰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਮੇਰੀ ਪਿਆਰੀ ਜਮਾਤ ਦਾ ਗਿਲਾ ਨਾ ਕਰਿਓ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਪਲੀਦ ਨਾ ਕਰਿਓ ਹਰਜ਼ਾ ਸਰਾਈ ਨਾ ਕਰਿਓ ਮਾਰੇ ਜਾਓਗੇ ਤਬਾਹ ਹੋ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਏਗਾ ਖਤਰੇ ਦਾ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਅਲਾਰਮ ਬਜਾਇਆ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਇਹ ਦੁਨੀਆ ਤੇ ਜਨਾਬ ਇਹ ਦਾਰੁਲ ਅਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਦਾਰੁਲ ਹਿਸਾਬ ਨਹੀਂ ਨਾ ਜਜ਼ਾ ਸਜ਼ਾ ਦੀ ਬਾਤ ਏ ਉਹ ਤੇ ਅਗਲਾ ਜਹਾਨ ਹੁਣ ਆਖਦੇ ਨੇ ਅਗਰ ਗਲਤ ਹੋਈਏ ਸਾਨੂੰ ਪਕੜ
پکڑ کیوں نہیں آندی؟ بڑے لوگ بطور عبرت دے بطور نشان بنان دے اللہ کریم کئیاں نوں گرب اندر لے بھی لیندا ہے لمیاں داستاناں نے۔ میں تے بات اتنی بات عرض کراں گا سونیا، اللہ دے ہاں اس بات دا سوال ہوئے گا، اللہ کہے گا جنہاں نوں میں کامیاب آکھیا ہے میں اولائک ہم المفلحون دے اعلان کیتے، جنہاں نوں اولائک ہم الراشدون رب نے آکھیا ہے، جنہاں نوں ہم المہتدون آکھیا ہے۔ اللہ کریم فرما دے نے انہاں لوگاں دے بارے اندر گلا کرے، یاد رکھی جنتی لوگاں دا گلا کرنے والا کدی جنت وچ نہیں جا سکدا۔ موٹی جی بات ہے جی، ہر بندے نو پڑھے ان پڑھ نو سمجھ آندی ہے۔ اس واسطے میرے پیارے ویر اسی تے ان لوگاں دی عظمتاں بیان کرنیاں نے، انہاں لوگاں دی رفتاں بیان کرنیاں نے جنہاں نو رب نے پیار جنہاں نال فرمایا، جنہاں نو عرش والے جنتی آکھیا ہے۔ اسی بباں گے دول علل اعلان جنتی کہاں گے، ان پاک باز جنتی لوگاں نو ماذ اللہ مرتد کہن والا آپ مرتد دے، وہ آپ جہنم دا بالن بنے گا، جنتی لوگاں نو جنت وچوں نکال کوئی نہیں سکدا۔ اللہ نے جنتاں تے الاٹ کر چھڑیاں نے انہاں لوگاں واسطے۔ الغرض میں عرض کرنا چاہنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے کہہ دو پھر ایک بار صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ میرے پیارے نبی مہاجر ہو کر کے مدینہ طیبہ اندر تشریف لے آئے، مسلمانوں نو پانی دی بڑی تکلیف ہے، کو یہودی دے قبضے دے اندر، یہودی پانی مل ویچدا ہے، مل ویچدا ہے یہودی پانی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا پانی دا کنواں خرید کے وقف کر دے گا اللہ دا اللہ دے کولوں میں او دے واسطے جنت دیاں نہراں دی دعا کر دیاں گا۔ سیدنا عثمان نے کنواں خرید کے پہلے ایک دن دا جناب ادھا کنواں یہودی منن تے نہیں آ رہیا، کہندے نے چلو انج کر لینے آ، ایک دن پانی توں بھر لیا کر، ایک دن میں بھر لیا کراں گا جناب، اور جناب تو دوسرے دن جس دن میں بھریا کراں گا تو نہیں بھریا کرے گا، توں بھرے گا تے میں نہیں بھراں گا۔ الگر یہودی نے آکھیا میں تے چلو مینوں پیسے ملدے پینے دا سائڈ بزنس کر لاں گا، تے کنواں وی میں پانی وی مل ویچدا رہاں گا، میرے تے گاہک پہلے ہی لگے ہوئے نے، اونوں پتہ ہی نہیں سی سیدنا عثمان کنواں مل پانی ویچن واسطے تے نہیں لے رہے۔ پانی جیسی نعمت کئی مل ویچ دے نے، زیادہ ساری ہی کمپنیاں یہودیاں دیاں، کیوں جی؟ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ میرے پیارے ویر غور تے فرماؤ ذرا، میرے پیارے عثمان نے کنواں خرید کے ادھا کنواں خریدیا تے اپنی واری والے دن کنویں تے کھڑے ہو گئے، آپ فرماؤ نے صحابیو پانی میری واری والے دن بھریا کرو اور مفت بھریا کرو، اتنا پانی بھریا کرو جو دوئے دن پانی دی لوڑ مک جاوے۔ جناب تے صحاب مسلمان بھی پرن، یہودی بھی پرن، غیر مسلم سارے تے مفت پرن۔ لو جی جنہاں نوں مفت پانی ملے اس یہودی کولوں اگلے دن کنے مل لینا سی پیسے نال، وہ کاروبار ٹھپ ہو کر کے رہ گیا۔ دو تین دن بعد آپ ہی آندا ہے کہندا عثمان اگر ادھا کنواں باقی بھی خرید کر لویں نا تے تیری مہربانی ہوئے گی۔ حضرت عثمان تے پہلے ہی چاہتے سن یہودی دی شراکت نکلے، اے پرا دفاع ہوئے الگ ہوئے، اور جناب جلدی نال جناب باقی پیسے بھی ادا کیتے، کنواں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہو گیا، حضرت عثمان نے اتھے کھڑے ہو کے وقف کر دیتا، اے عثمان دا کنواں نہیں، اے کنواں اللہ دی مخلوق واسطے وقف ہے، اللہ دی رضا واسطے وقف کر دیتا ہے۔ سیدنا عثمان کنواں وقف کر کے دوڑے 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 میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے آئے، جناب میرے نبی نے ویکھیا حضرت عثمان تشریف لے آ رہے نے، اجے تک حضرت عثمان اپنے واسطے جنت دیاں نہراں دی دعا ہی کروانا چاہندے سن، جبریل اسمانا تو پہلے میرے نبی نو پیغام پہنچا چکے، ساری داستان سنا کے جا چکے۔ میرے نبی نے انج عثمان نو قریب آندیاں ویکھیا، عثمان اجے گل کرنا ہی چاہندے سن، میرے نبی نے فرمایا عثمان فی الجنہ، عثمان جنتی، عثمان
تیرے واسطے جنت دیاں نہراں دی دعا کرنے دی لوڑ نہیں، تیرے واسطے تے جنت دیاں نہراں دی خوشخبری سنانے دی لوڑ ہے۔ اللہ فرمایا او جنت عثمان دی، جنت دے محل عثمان دے، جنت دیاں نہراں تے جنت دے باغات عثمان دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جی میرے پیارے ویر، سیدنا عثمان رضی اللہ تعالی جان دے ہو نا، جناب حبشہ بننے بھی ہجرت فرمائی، ہجرت مدینہ کرن واسطے میرے نبی دے صحابی سیدنا عثمان جو تیار ہوئے، میرے نبی نو دے اندر ان سارے مہاجرین اندر ایک جوڑا نظر آیا۔ اللہ دے نبی تشبیہ دے کے فرما دے نے، آپ فرما دے نے صحابیو سب تو پہلا راہ خدا اندر ہجرت کرنے والا جوڑا میرے ابے ابراہیم تے میری اماں سارا دا، اے دعا اللہ دی راہ دے اندر ہجرت کرنے والا جوڑا میرے پیارے عثمان تے میری دھی رقیہ دا۔ میرے نبی نے تشبیہ دے کر کے کیوں فرمائی؟ حضرت دسنا چاہتے سن او جوڑا نبیاں والا، اے جوڑا صحابہ والا، او جوڑا ایمان والا، اے بھی جوڑا ایمان والا، وہ بھی جوڑا سدھے راہ جان والا، یہ بھی جوڑا سدھے راہ جان والا۔ جڑا اس جوڑے دے ایمان اندر شک کرے، ایمان او دا بھی مشکوک، جڑا اس جوڑے دے ایمان اندر شک کرے، ایمان او دا بھی مشکوک، جڑا اس جوڑے دا انکاری ہے او بھی پکا بے ایمان ہے، جڑا اس جوڑے دا انکاری او بھی پکا بے ایمان ہے۔ اکبر اللہ۔ میرے پیارے ویر، سیدنا عثمان رضی اللہ تعالی مسجد دی جگہ خرید کر کے دیتی، اللہ دے نبی نے فرمایا عثمان فل جنہ، عثمان جنتی ہے، گلاں دور نہ نکل جان۔ میرے پیارے نبی نے غزوہ بدر دی تیاری فرمائی، میرے نبی نال 314 بندے تیار ہوئے۔ بخاری اور مسلم دی حدیثہ میں آپ پڑھ کے آیا، انہاں حدیثہ مختلف احادیث اندر اصحاب بدر دی تعداد 311 تو لے کے 319 تک موجود ہے۔ بخاری مسلم دی حدیث دے اندر محدثین دا اتفاق ہے کہ سیدنا عثمان سمیت 314، حضرت عثمان تو علاوہ 313 ایدے تے۔ محدثین دا اتفاق ہے الغرض 14 جناب عثمان نے، میرے نبی فرما دے عثمان رقیہ بیمار ہے، ایدے علاج معالجے واسطے تو گھر رہو، میں جس حالت اندر بھی ہویا عثمان تینوں برابر دا شریک سمجھاں گا۔ سیدنا عثمان عرض کردے نے پیارے محبوب، جڑے جنگ لڑن گے انہاں نوں تے ثواب ملے گا، میں جنگ لڑاں گا نہیں تے مینوں ثواب کیویں ملے گا؟ آقا فرما دے نے عثمان جنگا لڑن نال ثواب نہیں ملدے، ثواب ملدے نے تے آقا دے آکھے لگن نال ملدے۔ اطاعت دا پہلو بھی نکلیا، میرے نبی آکھن کھڑا ہو جا، کھڑا ہو جا، جنگ واسطے نکل نکل جا، آپ فرمان تو گھر رہو گھر رہے۔ سبحان اللہ، انہوں نے کی آکھ دینے، اے دے نال نیکیاں بن دیاں نے، اے دے نال جنت مل دیئے۔ الغرض میں عرض کر رہا میرے پیارے نبی دے داماد عثمان گھر رہا دے، میرے نبی غزوہ بدر دے میدان اندر اللہ کریم نے فتح تے نصرت عطا فرمائی، مالِ غنیمت اکٹھا ہویا، میرے نبی مالِ غنیمت دے کول کھڑے ہو گئے۔ حضرت فرما دینے صحابیو میرے پیارے عثمان دا حصہ الگ کر دیو، کیوں جو میں عثمان نال وعدہ کر کے آیا، عثمان میں جس حالت اندر بھی ہویا تینوں برابر دا شریک سمجھاں گا۔ سیدنا عثمان دا حصہ الگ کیتا جا رہا ہے، ادھر سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، میرے نبی دی بیٹی سید رقیہ، سیدنا عثمان دی گھر والی سیدہ رقیہ، میرے نبی دیاں چار بیٹیاں اور دو بیٹے اللہ کریم نے سیدہ خدیجہ دلکبرا وچوں عطا فرمائے۔ کئی لوگ دستے ہی نہیں، لوگاں نوں اطلاع ہی کوئی نہیں، کئیاں لوگاں دے نزدیک اے جناب رافضیاں دا سارے دا سارا پلان پھیلایا ہویا کہ جناب سیدہ فاطمہ دا ہی ذکر کر دے رہے، ساڈے وی سیدہ فاطمہ دا ہی ذکر اسی وی کرنے
لیکن نال اسی آخنے ہاں لوگو ڈنڈی نہ مارو میرے نبی دیاں چار دھیاں سیدہ سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں دھیاں ہن سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو بڑیاں سیدہ زینب وہ ابو الاس بن ربیع دے گھر اندر انہاں دے نکاح اندر چلیاں گئیاں سیدہ رقیہ حضرت عثمان دے نکاح اندر آ گئیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدنا عثمان نو عرض کر دیاں نے عثمان جی جاؤ میرے بابے تے صحابہ دی خیر دی خبر ہی لے کر کے آؤ سیدنا عثمان گئے بدر دے چرستے تے کھلوتے ہاں کتنی دیر گزار آئے آ کے فرماندے نے رقیہ کوئی خبر نہیں آئی سیدہ رقیہ عرض کر دیاں عثمان جی دوبارہ جاؤ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پھر چل پیندے نے چلو میرے جان نال سیدہ رقیہ نو کوئی بیماری تو افاقہ ہی ہو جائے حوصلہ ہی ہو جائے گا حضرت عثمان دوبارہ چل پیندے نے ادھروں سیدہ رقیہ دے بیمار ہاتھ آسمان بنے اٹھے ہوئے نے سیدہ ام کلثوم و فاطمہ آمین آکھ رہیاں نے سیدہ رقیہ عرض کر دیاں نے یا حیو یا قیوم برحمتک نستغیث اللہ تیرے نبی دیاں تھیاں بڑیاں بے قرار تے بڑیاں بے چین نے اللہ بابے دی خیر بابے دے صحابہ دی خیر نالی کہندیاں نے اللہم انا نجعلک فی نحورہم و نعوذ بک من شرورہم اللہ میرے بابے دے صحابہ نو دشمنہ دے ناپاک عزائم کولوں محفوظ فرما ادھروں دعا والے ہاتھ تھلے آندے پینے سیدہ رقیہ دے دم رخصت ہونے شروع ہوئے سیدہ ام کلثوم نے جلدی نال ہتھاں نو پکڑیا حضرت فاطمہ نے اپنی بہن دیاں اکھاں تے ہتھ رکھے آئے سیدہ رقیہ اپنے بابے دا راہ تک دیاں ہوئیاں ہمیشہ واسطے اکھاں بند کر گئیاں انا للہ و انا الیہ راجعون ادھروں میرے نبی مظفر و منصور ہو کر کے کامیاب و کامران ہو کے صحابہ نال تشریف لے آ رہے نے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ جو مدینے اندر موجود سن میرے نبی دا استقبال کرن واسطے نکلے میرے نبی نا استقبالیاں وال ایک سائڈ تو دوسری سائڈ تک نظراں دوڑان دے نے میرے نبی دیاں ان متلاشی نظراں نو ایک صحابی بھانپ گیا عرض کردا اللہ دے نبی جی جنہاں نو تسی تلاش فرما رہے ہو تہاڈیاں اس طرح بھی نظراں جنہاں نو تلاش کر رہیاں نے عثمان اجے تک تے رقیہ دی قبر تو ہی واپس نہیں آئے بس میرے نبی دیاں اکھاں جھلار بن گئیاں اللہ دے نبی روئے اتنا زیادہ روئے اللہ دے نبی دی ہچکی بد گئی میرے نبی روندیا فرما دینے دلونی الی قبرہا مینوں دی قبر تے لے چلو میرے نبی سرحانے کھڑے ہو کر کے دعا کردے پے نے اللہ میری بیٹی جدو تیرے کول آئی میں محمد دے نال راضی ساں عرش والے آ میری بیٹی رقیہ نال راضی ہو جا اتنے تائیں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دعا والے ہاتھ ختم کر دیں ویکھیا میں درخت دی اوٹ ولوں ڈھائیں دی آواز آ رہی ہے سسکیاں دیاں آوازاں بلند ہو رہی نے میرے نبی نے ویکھیا سیدنا عثمان دیاں ڈھائیں نکل رہی میرے نبی نے سر اتے ہاتھ رکھ لیا آپ فرماتے نے عثمان پیاریا تو کیوں پریشان ہو گیا ہے حضرت عثمان عرض کر دین اللہ دے نبی جی جے دا رشتہ ہے دمادی محمد نالو جدا ہو گیا ہوئے او بندہ بلا کیویں خوش نظر آ سکتا ہے اگے میں گلیاں چو گزردا سا لوگ اشارے کر کے آکھدے سن او بندہ جا رہا ہے جے دے گھر نبی محمدی تھی
اتنے پیار والے رشتے جو ٹوٹ گئے نے، میرے نبی خاموش ہوئے، عرشا تو آسمان تو اللہ نے دیتی آواز کہ جبریل جی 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 رب جلیل جلدی نال جا، میرا نبی پریشان، نبی نو آکھو اللہ نے محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی ام کلثوم دا نکاح عثمان نال آسمان پار کر چھڑے آئے، اللہ اکبر، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے نکاح پڑھایا، اس بات دا ویل میں کشتیاں والے ہو بہادر کلونی اندر تشریف لانے والے ہو، کدی غور کیتا جے میرے پیارے نبی نے اپنی بیٹی ام کلثوم دا نکاح بھی سیدنا عثمان نال کر چھڑیا ہے، ہن عثمان نال نکاح ہویا، میرے نبی دی بیٹی میرے نبی دی زندگی اندر بیمار پی گئیاں، پیارے نبی صلی اللہ علیہ وسلم سونے نبی بیمار کرسی واسطے اپنی دھی دے کول جاندے نے، بیٹی واسطے صحت تے تندرستی دی دعا کر لگے، ادھروں چار پائی تو نحیف جی آواز کمزور جی آواز سنائی دیتی، بیٹی آکھدی پئی میرے نبی نے توجہ فرمائی، بیٹی کہندی پئی بابا دعا فرما دیو اللہ میری آخرت والی زندگی بہتر بنا دے وے، کون اتنی پیاری بیٹی واسطے اللہ کو موت منگے، نانا میرے نبی صحت تے تندرستی دی دعا کر لگے نے، ایویں بیٹی نے لمبی سانس لئی تے ساواں دی ڈور ٹٹ جاندی ہے، بس میرے نبی اتنا زیادہ روئے، میرے نبی رو رہے نے، آقا فرماندے پے نے اللہ میری بیٹی جدو تیرے کول آئی آخرت دیاں بہتری دیاں دعاواں کرواندی سی، اللہ میری دیدی اگلی ہر گھاٹی تے منزل آسان فرما دے، میرے نبی نے دعا والے ہاتھ ختم کیتے نے، ادھروں سیدنا عثمان پھر روندے نظر آئے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے نبی نے سیدنا عثمان دیاں سسکیاں بننے ویکھیا، میرے نبی گل کرنے تو پہلے ہی رو پے، حضرت فرما دے نے عثمان پیاریا ہن تے میرے کول دیاں ہی مک گئیاں، گھر دیاں تو خالی خالی نظر آیا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے نے عثمان میرے کول اور دیاں ہوندیاں، عثمان میں تیرے نکاح اندر دے دیندا، 40 دیاں ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح اندر دے دیندا، سمجھ آئی جے لوگو، میرے پاک محمد دی زبان دی الغرض میں دس دے رہا کہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی نے ایویں جناب اللہ دے پیارے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایویں تیاری فرمائی ہے، میرے نبی عمرہ کر کے آن، اللہ دا گھر وے کر کے آن، میرے پیارے نبی نال جناب تے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے نال 1400 صحابہ دا لشکر نال، میرے پیارے نبی عمرے واسطے کعبۃ اللہ دی طواف او دا طواف اور او دی زیارت واسطے تشریف لے جا رہے نے، رستے اندر باغیاں انہاں مشرکین نے انہاں نے رکاوٹاں کھڑیاں کر دتیاں، اسی نہیں جان دیاں گے، بیت اللہ تک نہیں پہنچن دیاں گے، مکہ مکرمہ چ نہیں داخل ہون دیاں گے، میرے نبی نے اپنا سفیر حضرت عثمان نو بنا کر کے کھلایا، آپ فرما دے نے عثمان سفیر محمد بن کر کے جا، انہاں نوں آکھ ساڈا کوئی جنگ دا ارادہ نہیں لڑائی دا ارادہ نہیں، بس جناب انہاں نوں جا کر کے آکھ صرف بیت اللہ دا طواف زیارت کرن واسطے آئے ہاں، اللہ دا گھر ویکھن واسطے آئے ہاں، اور کوئی ساڈا ارادہ نہیں، او کہندے نے عثمان سیدنا عثمان جا کر کے اپنا پیارے نبی دا پیغام پہنچاندے نے، او آکھدے نے عثمان تیرے نال پہلے بھی ساڈا کوئی جھگڑا نہیں سی ہن بھی کوئی جھیڑا نہیں، تینوں اجازت ہے کعبے دا طواف کر سکنا ہے مگر تیرے نبی نو اسی اجازت نہیں دیاں گے، حضرت عثمان کھڑے ہو کے بیت اللہ وال ایویں اشارہ کر کے آکھدے نے زیادہ اللہ ہو شرفا کا، بیت اللہ تیریاں زندگیاں اور دوبالا کرے، اللہ تیری عزت اندر شرف اندر اضافہ فرمائے، ہاں جی تیرے طواف دی اجازت میرے نبی نو نہیں دیتی جا رہی، سن لے کعبہ میں اس وقت تک تیرا طواف نہیں کراں گا جدوں تک میرے محبوب نو اجازت نہیں دیتی جائے گی،
ادھر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ قریب ہوئے، عرض کرتے نے پیارے محبوب جی، عثمان انج لگتا ہے بیت اللہ دے اندر پہنچ گیا ہوئے گا. آ فرماتے نے وقت اتنا ہی لگتا ہے. جی جی پہنچ گیا ہوئے گا. ہاں جی عثمان، عثمان بیت اللہ دا طواف کر رہا ہوئے گا، سبا مروہ دی سائی کر رہا ہوئے گا، بار بار زمزم دا پانی پی رہا ہوئے گا، حجر اسود نوں بوسے دے رہا ہوئے گا، بار بار مقام ابراہیم تے نفل ادا کر رہا ہوئے گا. حضرت عثمان دے بارے اندر اے لوگ باتاں کردے آئے، میرے نبی اٹھ کر کے پیندے آئے، آپ بہ گئے. آپ فرماؤندے ہیں سن لو میرے پیارے صحابہ، میرے بغیر عثمان کعبے دا طواف نہیں کرے گا. پیارے نبی نے بھلا ٹر دے ویلے آکھیا سی کہ عثمان میرے تو بغیر کعبے دا طواف نہ کری؟ آکھیا سی نہیں. ادا مطلب ہے عثمان او اے جدے تے نبی اعتماد کردا اے، عثمان او اے جدے تے عالم اسلام اعتماد کردا اے، عثمان او اے جدے تے عرش والا رحمان اعتماد کردا اے. عثمان رضی اللہ تعالی، رضی اللہ تعالی الغرض سیدنا عثمان کتنی دیر جو واپس نہ آئے، اینا مشرکین بے ایمانہ نے جناب حضرت عثمان نو روک لیا، اجے تک تینو جانے دی اجازت نہیں، تو گلا بڑیاں بڑیاں سخت کرنا ہے. جی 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 ادھروں انہاں نے خبر افواہ مشہور کر چھڈیے، جی عثمان رضی اللہ تعالی کعبۃ اللہ دے غلاف دے نیچے شہید شہید کر دیتا گیا ہے. یہ خبر افواہ پھیلتی پھیلتی میرے نبی دے کلاں تک پہنچی ہے. بس میرے نبی گل سن دی ائی بے اختیار رو پے. اللہ دے نبی روندیاں نوں دیاواں دیندے نے، اینا بلال اینا بلال. حضرت بلال بھی روندے ہی حاضر ہوئے. میرے نبی جو رو رہے نے بلال کیویں چپ رہ سکدا ہے؟ سیدنا بلال بھی میرے نبی دے رونے تے رو پیا. کیسے لوگ نے اللہ دے نبی نو روندیاں ویکھدے نے تے رونی لگ جاندے نے، حضرت نو مسکراندیاں ویکھدے نے تے مسکران لگ جاندے نے. گل دا پتہ چلے نہ چلے سبحان اللہ، ایہو جے لوگ وی دنیا تے نہیں آنے سونیا. ادھر ویکھ ذرا سیدنا بلال حاضر ہوئے، میرے نبی فرما دے عثمان میرے تک خبر گردش کر دی آئی ہے کہ میرے عثمان نو بیت اللہ دے غلاف دے نیچے شہید کر دیتا گیا ہے. صحابہ نو میرے کو لے کٹھیاں کرو. حضرت بلال روندے پھردے نے تے اعلان کردے پھردے نے، خیمیاں دے وچ دوڑے پھردے نے، نالے کہندے نے صحابیو اللہ دے نبی رو رہ جے، نالے تانوں بلا وی رہ جے. صحابہ نال ہی آنسو چھم چھم جھلک پئے، آنسو باندیاں دوڑے دوڑے. کی بن گیا ہے پیارے محبوب نو حضرت آقا کیوں روندے پئے نے؟ صحابہ روندے روندے حاضر ہوئے، اللہ دے نبی ایویں کھڑے ہو گئے نڈھال ہوئے پے نے. حضرت بلال دے کندھے تے ہاتھ رکھ لے آئے. میرے نبی فرماندے نے صحابیو میرے تک اطلاع پہنچی ہے، میرے عثمان نو شہید کر دیتا گیا ہے، بیت اللہ دے غلاف دے نیچے ذبح کر دیتا گیا ہے، ظلمن شہید کر دیتا گیا ہے. آؤ سب تو پہلے میں بیعت کرنا، اپنے عثمان دی خاطر لڑاں گا بدلہ لے کر کے آواں گا، یا اپنے پیارے عثمان دی تھان تے جان قربان کر دیاں گا. میرے نبی دے صحابہ بیعت کر رہے نے، حضرت ابوبکر داد، اے جناب عمر داد، اے سیدنا علی داد، میرے نبی بیعت لیندے رہے، میرے نبی دے صحابہ بیعت دیندے رہے، بیعت کر دے رہے. 1400 صحابہ بیعت کر چکے، عرش والے نے آسمانہ تو فرمایا لقد رضی اللہ عن المؤمنين اذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا.
اللہ فرمایا اللہ کریم راضی ہو چکیا یہ درخت نیچے بیعت کرنے والے نال جیڑے حضرت عثمان دی خاطر مر مٹنے دی بیعت کر رہے نے اللہ انہاں نال راضی جدے واسطے بیعت ہو رہی ہے تے سیدنا عثمان نال اللہ کیویں نہیں راضی سنیا گل تے غور نال سنیا کر گل تے سمجھیا کر جی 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 اللہ نے یہ فرمایا ان لوگوں دے بارے اندر اللہ اکبر لقد رضی اللہ عن المؤمنین اینج نہیں فرمایا اتنے تھوڑا جہا ایک نقطہ بھی قرآن کا سمجھو اینج نہیں اللہ نے آکھیا کہ عن مؤمنین لقد رضی اللہ عن نارے قد بھی اللہ لام بھی داخل نہ کر دا تاکید دا قد بھی نہ آندا ایتھو ہی اللہ کہہ دیندا رضی اللہ عن المؤمنین عن مؤمنین کہہ دیندا تاں وی گل بن جاندی لیکن عن مؤمنین دے اندر پھر تخصیص نہیں پیدا ہونی سی کوئی صحابہ بھی ہو سکدے سن جدو الف لام لا کے معرب باللام اینوں معرفہ کر دیتا گیا یعنی ایدی پہچان خصوصیت بیان کر دیتی گئی تخصیص آ گئی ایدہ مانا یہ بنے گا جمعے جوڑ کے اللہ نے بیان کیتا ہے لقد رضی اللہ عن المؤمنین اللہ بغیر واسطے ہو بغیر وسیلے ہو ایمیں ہی اللہ اینا مومنہ ناراضی ہو گیا جڑے خاص مومن اے درخت دے نیچے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ ہاں جی عثمان غنی دا بدلہ لین واسطے جڑے بیعت کر دے پہلے اللہ اینا سارے خاص مومنہ ناراضی ہو گیا ایتھے لوگ اپنے کولوں ہی کہن لگ جاندے نے جی جی اے تو ہور سن وچو ہور سن لیکن اللہ فرما دے نے فعلم ما فی قلوبہم اللہ جاندا اے نہ دے دلاں دے اندر کی سی اللہ سونیا تو آپ ہی دس دے نہ دے دلاں اندر کی اے اللہ کریم نے فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَأَزَاءَ اللہ کریم نے فرمایا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ دوسرے مقام تے فرمایا وَأَلْزَمَهُمْ كَلِمَةَ التَّقْوَى اللہ کریم نے فرمایا ان لوگوں کو اللہ کریم نے تقوی والی دولت عطا فرمائیے اللہ نے ایمان والی دولت عطا فرمائیے اللہ کریم نہ مومنہ دے ایمان دی وجہ کر کے تے راضی ہو چکا گل سمجھ آئی اللہ نے ایمان دیا گواہیاں دے چھڑیاں کیوں جی اللہ انہاں تے راضی ہے وہ مومن نے اللہ نے فرمایا انہاں دے دل ہی میں اے ہو جے بنائے نے کہ سوائے ایمان دے ہور کوئی چیز انہاں دے دلاں دے اندر سما سکتی نہیں اللہ نے فرمایا ہاں جی ولکن اللہ حبب الیکم الایمان اللہ اللہ وحبب الیکم الایمان اللہ فرما دے رہے صحابہ تم ہو جن کے لیے میں نے ایمان کو پسند فرما لیا اللہ کم دیا ضمیراں کیسا سما ہوئے گا ولکن اللہ حبب الیکم کم صحابہ تم ان جلے سامنے بیٹھے ہوں گے قرآن اتر رہا ہوئے گا کم کم دیا ضمیراں مانا بھی یہ بندا پیا ہوئے گا کہ تم ہو صحابہ تم جن کے لیے اللہ نے ایمان کو پسند فرمایا کیوں جی گل سمجھ آ گئی نا اللہ اکبر اس واسطے میرے پیارے ویر سیدنا عثمان رضی اللہ تعالی سیدنا عثمان جامع القرآن عثمان بجے بیت رضوان عثمان کامل حیاء والایمان عثمان پتہ نہیں جدو غزوہ تبوک واسطے میرے نبی نے چندے دا اعلان فرمایا میں غزوہ تبوک دی گل کرنی ہے کئیاں لوگاں نے کہنا ہے چندہ نہیں ایتھوں واسطے بھی نہیں اوتھوں واسطے بھی نہیں ادھر واسطے بھی نہیں چندے دی بات نہیں کرتا میں تے انہاں لوگاں دی بات کر رہا ہاں کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا میں نہیں اعلان کرن لگیا تہاڈی مہربانی گل اپنے ذہناں نوں حاضر رکھو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے غزوہ تبوک واسطے فنڈ دا اعلان فرمایا چابا می وانگو ور پے کو پنیر لے آ رہا ہے کو ستو لے آ رہا ہے
کوئی دنوں دینار لے آ رہے ایڈا وڈا ڈھیر لگ گیا حضرت عمر آئے گھر دی دولت دو حصیاں دے اندر کر کے ادھی جناب دیا قدمہ میں چلے آئے اللہ دے نبی پوچھ دینے عمر کی لے کے آئے ہو سیدنا عمر عرض کر دینے سونے آن گھر دی ادھی دولت نال زین پہلے تو ہی بنا کے آیا آج مقابلہ ہوئے گا آج مقابلہ اس دن صحابی حضرت عمر نے کیا میں نہیں تہاڈا مقابلہ کران لگا پھر میں تہاڈے ذہن نوں ذرا تسلی دیواں تسی کہو پھر شاید ہاں جی اپنی پہلی گل بھول جان نہیں میں وہ خطیب نہیں جڑا ایک گل کر کے بھول جاواں بار کیف میں عرض کر رہا میرے پیارے بھائی غور کریا جے ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر کہندے نے پیارے آقا جی ذہن بنا کے آیا اج سوچ کر کے آیا مقابلے دا ذہن بنا کے آیا آج کسے نو نیکی وچ پہلا نمبر نہیں لجان دینا میرے نبی نے اتنی بات سنی حضرت فرما دینے این ابو بکر کتے میرا ابو بکر انہیں کدی کسے نو نیکی وچ پہلا نمبر لجان ہی نہیں دیتا حاضر ہو گئے فرمایا سونیا کی لے کے آئے پیارے محبوب جی گھر دی پوری دولت ساری دولت مونج کے جناب دیا قدمہ وچ ٹھہری کر دیتی ہے حتیٰ کہ رات دیں تیرے اندر صدیق اکبر دیواراں نال ہاتھ مار دے پھر دینے ہیں دیواراں بیٹی کہندی ہے پوچھدیاں نے اسماء بنت ابی بکر بابا کی لب دے پھر دیو پتر سوئی ٹنگی سی اگر وہ لب جاوے تھی وہ بھی چندے چ پیش کر دیا پیارے ابو بکر صدیق کارے وچ سوئی بھی نہیں رہن دیتی بڑے بڑے سکالر تے پروفیسر بول دے میں ویکھے ابو بکر صدیق صدیق ابو بکر صدیق نالی دال دی شاد بھی گئی ہاں جی سواد دی زیر گئی پتہ جا لگدا ابو بکر صدیق صدیق پتہ جا لگدا حضرت ابو بکر صدیق کیوں جی تلفظ اندر تحسین بھی پیدا ہوتی ہے اگر صحیح تلفظ بولیا جائے تحسین بھی پیدا ہوئے گی او دے اندر تاثیر بھی پیدا ہوئے گی اللہ اکبر اللہ کچھ پڑھ لکھ کر کے بات کرے میں عرض کر رہا حضرت ابو بکر صدیق عرض کر دینے سونیا گھر دی ساری دولت جناب دیاں قدمہ دے اندر سوئی بھی گھر اندر نہیں رہن دیتی ابو بکر سونیا گھر وچ کی چھوڑ کر کے آئے ہو حضرت ابو بکر صدیق بولے عرض کر دینے سونیا گھر وچ اللہ تے اللہ دے رسول دی محبت اس کارے چ کمی نہیں آ سکتی جتھے اللہ رسول دی محبت ہوئے الغرض بات دور نہ نکل جائے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ہاں جی جناب اعلان کر رہے ہیں زور دی نماز تو بعد آپ نے اعلان کیتا ترغیب دلا رہے ہیں عصر دی نماز مسجد چی ہو گئی ترغیب دلا دے رہے ہیں مغرب ہو گئی جناب مغرب ہونے والی ادھروں سیدنا عثمان رضی اللہ تعالی اٹھے کہندے نے اللہ دے پیارے محبوب جی سونے پیغمبر سو اونٹ جے دے اندر ڈاچیاں بھی موجود نے لدے لدائے سنے پالان غلے دے لدے ہوئے دانیاں دے بھرے ہوئے سنے سامان چند دے اندر جمع فرما لو میرے نبی نے جمع فرمائے ادھروں جبریل آ گئے کہندے نے عثمان فل جنہ عثمان جنتی ہے میرے نبی ترغیب دلان دے رہے حضرت عثمان اونٹا دیاں کتاراں پیش کر دے رہے ابن خلدون دے والے نال قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی شورا افاق کتاب سیرت النبی دی رحمت اللہ العالمین اندر لکھ دینے کہ 900 اونٹا دیاں 9 کتاراں سیدنا عثمان نے چندے اندر پیش فرمائیاں 9 ویری جبریل آئے بھی گہوی آ رہے نے جا رہے نے جنتیاں بشارتاں سنا رہے نے جدو جناب 10ویں مرتبہ 100 یا 100 نالوں کم گھوڑے پیش فرمائے حضرت جبریل پھر آ کے کہندے نے عثمان فل جنہ حضرت عثمان 10 ویری اللہ دے نبی دے کولوں اکو جگہ تے کھڑے کھڑوتیاں جنت دی بشارت لے کر کے اپنے گھر وال دوڑ پے نوکراں چاکراں ملازماں نو ہر جگہ تے پیغام گھما دیندے نے جلدی نقدی اکٹھی کرو 1000 دینار بنے جنہ چ سونے دے دلائی دینار بھی موجود نے سیدنا عثمان چھولی چ پا کے آ رہے نے پیارے نبی نے ویکھیا انج لگدا جویں عثمان چھولی چ چندا لے کے آ رہے نبوت نے چھولی پھیلا لئی
حضرت عثمان جھولی جھولی اندروں نیل دیتی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم انہاں درما دراراں الٹ فرمائی جا رہے نے آسمان اپنے ویکھ رہے نے نظراں اتاں اٹھ گئیاں اللہ دے نبی دیاں خوشی نال اکھاں چوں آنسو چل پئے اور آپ فرما دے نے اللہم ارضا بی عثمان اللہ ویکھے آئی میرا پیارا عثمان کیڈا چنگا ہے اللہ عثمان نال راضی ہو جا اتنے تائیں جبریل دے برا دی پرپراہٹ سنائی دیتی حضرت جبریل آ کے گندرے سونے ہو اللہ فرما رہے نے ہر بندے دا حساب ہوئے گا عثمان تو اللہ حساب نہیں لے گا پیارے عثمان جی اللہ تہاڈے تو حساب نہیں لین دے لیکن اجے تک کالے منہ والے معافی نہیں کر دے پندرویں صدی آ گئی صوفیاں دے ویلے بھی مک گئے نے اللہ سیدنا عثمان رضی اللہ تعالی رضی اللہ باغیاں نے گھیرا تنگ کر دیتا ہے سیدنا عثمان فرما دے نے اے باغیوں میری بات سنو کیا میں عثمان نہیں ہاں اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی جناب 22 مرتبہ اللہ دے نبی نے ارشاد فرمایا عثمان جنتی ہے یہ تو عثمان ہے کیا میں عثمان نہیں ہاں لوگاں واسطے گداما دے منہ مفضل تے کھول دیتا کردا سا جی وہ عثمان ہے کیا میں عثمان نہیں ہاں اللہ دے نبی فرمایا سی عثمان اللہ تے نو خلعت فاخرہ کرتا تا فرمایا گا مردیوں نہیں اتارنی جی تو عثمان ہے پھر کی چاندے ہو کہندے نے جی بس اکو مطالبہ ہے تینو اسی خلیفہ برداشت نہیں کر سکتے خلافت تو بردار ہو جا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے اے میرے نبی دی دعا ہے اللہ دی عطا ہے میرے نبی فرمایا عثمان نہیں چھڑنی مرضیوں نہیں چھڑ سکدا جان دے سکنا لیکن خلافت نہیں چھڑ سکدا اللہ تعالیٰ عنہ کولوں ایک بندہ عرض کردا ہے پیارے عثمان جی 40 روز بیت گئے نہ تواڈے تک پانی پہنچنے دتا جا رہا ہے نہ راشن پہنچنے دتا جاندا ہے گزارا کیویں کردے ہو حضرت عثمان فرما دے سن جدو مینو ترین لگ دیئے میں اللہ دا قرآن پڑھن لگ جانا پیاس لگ دیئے میں اللہ دا قرآن پڑھنا تے پیاس دا اللہ ساتھ نہیں ہون دین دے جدو بھوک لگ دیئے تے نیت روزے دی کر لینا اللہ بھوک دا ساتھ نہیں ہون دین دے اللہ اکبر اللہ اللہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ عرش والے فرمایا میرا عثمان اتنا پیار کرن والا سا پانے آکھے سونے عثمان ادھر ویکھو کہندے نے سانوں اجازت دیو انہاں باغیاں دے ٹکڑے کر کے گلیاں صاف کر دئیے سیدنا عثمان فرماندے سن نہیں جن گلیاں دے اندر میرے محبوب دیاں تلیاں لگ دیاں رہیاں ہون انہاں نو خون نال آلود ویکھاں اے گل نہیں ہونی جان دے سکنا مگر نبی دے شہر دیاں گلیاں دی توہین برداشت نہیں کر سکدا الگر دے دن باغی ایویں جناب محاصرہ کیتے ہوئے سیدنا علی رضی اللہ تعالیٰ مشکیزہ پانی دا بھر کے لے آ رہے نے حضرت عثمان تک پہنچانا چاہتے رہے رستے اندر باغیاں نے تیر مار مار کے مشک چھید چھڑی پانی ڈرڑ کے آئے حضرت عثمان حضرت علی ہوتے کھڑے ہو کے عرض کر دینے اللہ پیارے عثمان لڑائی دی اجازت نہیں دین دے اے باغی حضرت عثمان تک پانی نہیں پہنچنے دین دے اللہ میں کران تے کران کی رو کر کے گھر تشریف لے آئے حضرت حسن و حسین نو فرما دے نے جاؤ بیٹا اپنے خالو عثمان دے دروازے تے پہرا دیو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے حسن و حسین پہرا دے رہے نے ادھر ایک باغی رات نو دیوار باندھ کر کے اندر آیا ایویں جناب بی بی نہلا گوندیو کر کے گندیاں وے نہ ماریو نبی دیاں دو دیاں دے گھر والے عثمان نو نہ ماریو مگر اس شکی اور بدبختی تلوار بی بی نائلہ دا پنجا کٹ دی گئی حضرت عثمان دی گردن کٹ دی گئی حضرت عثمان شہید ہوئے اور پڑھ دے پہنے انہوں راگ دے حضرت نافع بن نبی نعیم فرما دے رہے میں اپنی آنکھاں نال ویکھیا وہ قرآن حضرت عثمان دا مصحف و نسخہ قرآن دا جے دے تے تلاوت کر رہے سن انہوں دی گود اندر قرآن ادھرو تلوار وجیے حضرت عثمان دا خون قرآن دے انبرگ ان لفظاں تے گرے آئے فاسا یکفی کہم اللہ وہو السمیع العلیم
کریم صبغت اللہ ومن احسن من اللہ صبغا ونحن له عابدون. جی اتنے وقت اندر زانہ دیاں وازاں بھی شروع ہونے لگیاں تو اتنا کچھ ہی بیان ہو سکتا ہے. یہ دو چار پانچ گھنٹے کا خطاب شہادت عثمان والا اتنا کی بیان ماشاءاللہ اللہ تبارک و تعالی اللہ قبول و منظور فرمائے. میرا تہاڈا بیٹھنا بیان کرنا اللہ راضی ہو جائے ساڈے نال. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.